گلابو۔ ہاں جی بلو۔ پٹھے تاں ہن کتری کھلوتی آ، پر میں نیں مال نوں ٹیکے پا لویے۔ گل تاں تیری صحیح اے۔ پر ویہلیاں ویہڑے نال ہو جاساں، تینوں پتہ تاں کم تے گھر دا مکدا ہی نہ ہویا۔ صحیح گل اے۔ کتری تے گئے تے انہاں نوں پا ہی لئیے تے خراب ہو جانے نیں۔ ہاں، بو مار جاسن۔ پلی چا پروں۔ نی ایہہ شتالا میں رکھیا ہویا بکریاں واسطے۔ کچھ نہیں ہوندا، ہنے کج چھڈساں آپاں نے۔ وچ بھوں وی تھوڑا جیہا چا پایا اے میں کالا کالا دی۔ آ تاں بندہ ای میرے ہتھ دھو کے مگر لگا کھلوتا، اج مڑ محسن چودھری آوندا پیا۔ بلو، تیری گل تے صحیح اے، آخر آپاں غریب ضرور ہیگے آں۔ تے لگ گیا نا بھائی نوں پتہ، تے اوہنے محسن نوں وی مار دینا تے تینوں وی مار دینا۔ تے اوہنوں کچھ سمجھا لے تے چنگی گل اے کہ ایہہ روز روز دے ڈرامے چنگی گل نہیں ہوندے نیں۔ گلابو، اس واسطے تے میں پریشان ہوئی بیٹھی ہاں، بھئی جے اوہنوں پتہ لگ گیا تے بڑا رپھڑ پے جانا۔ اینوں کنیاں غلطیاں معاف کیتیاں، لیکن نا ایہہ کسے گل توں نہیں رک رہیا۔ اینوں روک، تے ایہہ روز روز دا ڈرامہ نا اوہنوں سمجھا کے چھڈ دیوے۔ بھائی the time ہو گیا اے آون دا، تے اوہنوں آکھ ایہدے چ بہتری اے کہ ساڈی عزت وی، بابا بخش تے اپنا وی خیال کر۔ اوہنوں لعنت میں بڑی واری سمجھایا، اوہ مڑ ای لعنت نہیں رکدا پیا میرے لے آونوں۔ بلو، جے اگر توں سمجھاندی نا، تے اج اس نوبت نوں اسی پینا ہی نہیں تے ساڈے تے قیامت دا دن آنا ہی نہیں تے نہ اسی کدی ویکھنا ہا۔ بلو وی اج اکلی بیٹھی تے اج ایندے نال عشق دیاں گلاں ماراں گے۔ ایہہ وی اکلی نہیں جھلدی، اج جھل گئی اکلی، اج اینوں مل کے ہی جانا، بھاویں ایتھے مرنا ہی پے گیا۔ السلام علیکم بلو، کی حال اے؟ وعلیکم السلام، میں تیرا منی کھلوتی ہاں، توں تے مینوں ایتھے نک تے کیتی کھلوتا، کہ بلا میرے مگر لگ لہہ جا مگروں۔ آپ تے پیار دیاں گلاں کرنی اے تے ہن جیہڑا لہہ جا مگروں، میں نہیں جاندا، اج میں ایتھے مار کے جانا۔ بھلا کوئی ہے گل کرن دی، اسی غریب ضرور آں، بہرحال نا، سانوں ایہہ گلاں تیریاں نہیں پسند، توں بے تکیائی بڑی کرینا۔ میں تیرے نال پیار کرینا۔ پیار تاں ضرور آپاں کرینے آں، بہرحال جیہڑی اج میری بہن میرے نال کر گئی، اس آکھیا جے آ گیا نا اپنا بھرا تے تینوں ہی مریسی تے اوہنوں ہی مریسی، تے اس آکھیا اوہنوں سمجھا کوئی۔ جتھاں تکر پیار توں نہ مینوں کریسیں، اتھاں تکر ہاں، اتھاں تکر میں نہیں جانا، بھاویں تلوار میرے اُتے رکھ دے۔ توں آپ ہی مریسیں تے مینوں وی مرویسیں، لعنتیا، میں تینوں سمجھاندی پئی آں بھئی میں تیرے نال پیار کریساں، تے بہرحال ہن تاں توں وگ جا نا۔ میں نہیں جانا، جتھاں تکر دلوں نہ آکھیا ہوئے۔ کدے میں تینوں پیار کرینی آں۔ ساڈے آ کے مربعے آ کے ملیں مینوں۔ اچھا چلو ٹھیک اے، ہن تاں جا نا، میں آ جاساں۔ ایہہ نہ ہووے میں سکدا رہواں اوتھے۔ میں نہیں سکنا، میں تیرے قدماں اُتے قدم رکھدی ہوندی آں، جا وی بابا۔ حیاتیاں، واہ بھائی واہ۔ لہو پراں مگروں۔ نی بلو، کتا گیا کہ نہیں گیا اے؟ تے ذلیل ساڈے پیش پے گیا، ساڈے مگروں نہیں لہندا اے۔ نی آندی پئی آں، نی آندی پئی آں، بی بی توں وی اوکھی ہو کے بولنی اے۔ جلدی آ نا، روٹی وی بنانی، ٹائم ہویا کھلوتا اے۔ ہن انج کر، جلدی کر، میں آٹا کڈھ کے لیانا تے بھائی دے آون توں پہلے پہلے روٹی بنی، نہیں تے لتراں دی نا بونگ آنی، تینوں میں دس لواں۔ اچھا، توں آٹا کڈھ کے لیا تے آٹا گن کے مینوں دے تے میں روٹیاں پکا لیساں، زیادہ اوکھی نہ ہوئی کر۔ چوہدری محسن نے آکھ گیا اے بھئی مینوں آ کے ملیں، تے روٹی دا وی ٹائم ہویا کھلوتا اے تے بھاؤ ہوراں دا وی ٹائم ہویا کھلوتا اے، تے اج ضد زیادہ وے، گلابو وی لائی کھلوتی اے، تے اج میرے نال کی بنو اے؟ بلو۔ ہاں۔ کوئی سبزی نہیں گھر دے وچ تے میں نا مٹر توڑی لیاواں۔ بی بی، میں نہ جاواں اج مٹر تروڑ کے لیاواں؟ کیوں؟ ویسے او میں گل کردی پئی آں، میں کہیا اج بھئی میں توڑ کے لے آنی آں مٹر۔ چلو چلے جا تے جلدی آ جاویں۔ میں جانا اے تے میں منٹاں وچ تروڑ کے تے واپسی۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ جلدی آ جاویں، اج کل زمانہ ہے کوئی نہیں۔ تے او نہ ہووے کوئی ہور سیاپت پا کے آئی کھلوتے، تے جلدی آ جاویں۔ بی بی، توں اج فکر نہ کیتی کر، میں مٹر تروڑ کے تے میں ہنے آئی، منٹاں دے وچ میں جانا تے میں آنا اے۔ چلو ویکھ لے، جلدی کر۔ مینوں تے ایندے کردار نہیں ٹھیک لگدے نیں۔ ایہہ مینوں مرواسی تے نال آپ ہی مرسی، پتہ نہیں ایہہ کرو کی اے، مینوں تے کوئی سمجھ نہیں آ رہی۔ بلو نوں ٹائم دتا ہویا تے بلو ہالے نہیں آئی۔ بلو نال مینوں پیار ہی بڑا تے سوہنی بڑی ہے، ڈھیر سوہنی۔ پر میں چودھری، او غریب۔ ہک گل ہے، اوندے نال مطلب تائیں رہنا، بس مطلب کڈھنا تے سائیڈ تے ہونا، ایویں بس نہ پیار دے اظہار کرنے نے، دل لالے چلانا آپاں، ہور اونوں کی کرنا۔ اوندی اوقات ہی نہیں گھر بہاون دی۔ میں آں چودھری تے او کمی۔ پر انہاں دی انج میں دھوڑ پٹاں گا، انہاں نوں بدنام جگ تے کر دینا۔ اے غریب لوگ جیہڑے نا، انہاں نوں ذلیل کر دینا۔ بلو آندی پئی ہے چن دا پیڑا تے اونوں اوتھے جا ٹکرنا۔ بسم اللہ، ٹپ جا۔ اوئے ہوئے ہوئے، حیاتیاں ڈگی پئی ایں، خیر ہے؟ جا بیڑا تر جاوی، تیرے مگر ڈگنا ہی پے گیا۔ کوئی بندہ مگر آیا وندا جیہڑا ڈگدی ونی تے چھندی ونی، کی رولا کی؟ ارے بندہ لعنتی ہے، کیا مگر لگنا ہے؟ میں تاں اتھوں ٹپن لگی تے ڈگ پئی آں، تلکی جی بنی کھڑوتی آ تلے تے میرا پیر سلپ ہو گیا۔ کوئی مگر بندہ تاں نہیں ہے؟ وے بھلا بندہ میرے مگر کوئی آ وی سکدا ہے؟ ہن میرے نال پیار کرینی کہ کوئی نہیں؟ تے بہہ ہک گل کر وے، کھڑو کے تے گلاں کرینا بڑے۔ بہہ جانا، بہہ جانا۔ میرے نال تینوں بلو پیار ہا تے توں آئی ہے۔ جے پیار نہ ہوندا تے توں کھے اتھے کیا کھانا؟ پیار کرنی ہے توں میرے نال بڑا، مینوں لگدا۔ پیار تاں میں حقی محسن تینوں کرینی آں تے پر امیراں دا نا اعتبار کوئی نہیں ہوندا۔ اعتبار تینوں امیراں تے کیوں نہیں ہے؟ کی بھوئیں توں روٹی چا کے کھاندے نے امیر؟ چنگے کھاندے نے روٹی۔ اعتبار رکھنا چاہیدا ہے، اسی وی انسان ہیں تے تسی انسان ہی نے۔ اعتبار تاں مینوں آمدا پیا تیریاں گلاں توں، پیار تاں میں حقی تینوں کرینی آں تے اعتبار وی آمدا ہے تے کوئی تیرے توں مینوں ڈر وی لگدا ہے۔ کی میں جن آں جیہڑا میرے توں تینوں ڈر لگدا ہے؟ جن تاں بڑا نہیں ہے۔ میں ایڈا سوہنا سنکھا لڑکا تیرے کول بیٹھا ہے، امام چوہدری۔ ماشاءاللہ، انڈیا چوں آیا ہویا توں تاں۔ انڈیا نہیں، پاکستان۔ اچھا۔ ہاں۔ اگاں کاہل کر، میں گھر بہن آدی نوں دال آ کے آئی آں، میں مٹر تروڑن پئی جانی آں۔ تیرے نال میں اے گل کرن آیا۔ اچھا۔ بھئی میرے نال شادی ٹھوک۔ شادی ٹھوکاں؟ ہاں جی۔ بھلا اے دس، میں تیرے نال شادی ٹھوکاں، ایڈا کبا میرا بھرا ہے۔ او بھرا تیرا وڑ گیا جتھے وڑنا سی، میرے نال توں پیار کر، اظہار کر، شادی کر۔ اچھا، توں آپ دے سوچنا ہے۔ آپ دے توں محل اچ جاسیں، کرسی تے بہسیں، چودھرانی سدیسیں۔ ہاں، ہن تیرے نال میں کر لواں شادی آدی من پسند دی۔ کل نوں توں مینوں چھڈی کھڑوتا، توں مارے ٹھڈا تے کوئی آدی ذمہ داری نہیں لا کے بیٹھا، تے مینوں تیرے چ کیہڑا فائدہ لبھنا ہے؟ انہاں وچ تینوں کی فائدہ؟ تھاپیاں تھپنی ہے، انہاں دے تھگڑیاں دھونی، بڑے کم کئی نوں ہور تے کم کرینے تے ماں پیو نوں دھیاں کم کرو، کدے آندیاں نے کہ تیری کی صلاح ہے؟ ویہلیاں بہہ کے کھاندیاں نے۔ ہن لڑنا نہیں، پیار دا اظہار کر۔ پیار دا اظہار کیتی کھلو تے جیہڑی گل کرنی ہے او کلیئر کر تے میں گھر جاواں، میں بہن نوں دال آ کے آئی، میں مٹر تروڑی لیاواں تے توں ٹائم مینوں سائے ہویا کھڑوتا ہے۔ آ لڑ نہ، میرے نال ہاں کر شادی دی۔ میں سوچدی بیٹھی ہاں، توں تاں گل ہی مینوں کوئی پٹھی جی چ کیتی ہے۔ تے ہن میں سوچدی پئی ہاں بھئی کی کراں۔ گل اے ہے، میں تینوں دے بیٹھا دل۔ اچھا۔ اے دل نوں نہ توڑ چاڑھنا تے میرے نال وعدہ کر بھئی اج آپاں شادی کرنی، اج، اجو۔ اچھا۔ ہاں، جویں مرضی کرنی، بھاویں جویں مرضی آ، میرے نال اج شادی توں کرنی۔ اج شام نوں نا محسن، میں کپڑے کپڑے چا کے تے میں آ جاساں تے اج آپاں شادی کر لیساں۔ میں آہنی آں ہک میرے نال توں وعدہ کر۔ تسی نے زمیندار، میں آہنی آں کل نوں میں تیرے نال اج شادی کر لواں، کل نوں توں مینوں دھکا چ دیویں تے مڑ میں آہنی آں بھئی میں رلدی وتاں فائدہ۔ میں تیرے پچھے بھیناں بھرا چھڈ کے، ماں پیو چھڈ کے، خیش قبیلہ چھڈ کے تے تیری بناں تے کل نوں توں وی مینوں دھوکا دیویں تے میں کسے جوگی نہ رہ جاواں تے مڑ میں اس گلوں ڈرنی آں۔ ہور تاں محسن میں پیار تاں تینوں کر جو بیٹھی آں۔ خیش قبیلے دی گل کرنی، اوتھے محل چ بننی ہے؟ کچی جی کوٹھڑی جتھے بیٹھے ہوئے نے تسی۔ توں تیاری کر، شام نوں جیہڑا نا کپڑے کپڑے ریڈی کر کے میرے کول پہنچ۔ تینوں میں ایتھے ہی ملاں گا۔ محسن، میں شامی کپڑے کپڑے چا کے آ جاساں تے مینوں ٹائم سایا ہویا کھڑوتا تے اگوں تینوں پتہ ہے گا گلابو دا وی۔ گلابو وی ہن میرے نال اڑیاں لاون لگ گئی ہے۔ گلابو نوں میں ٹھاہ لیساں، گلابو نوں جدوں میرا جوڑ تے گلابو دا پیا۔ چلو ہن ٹائم سایا ہویا کھڑا، میں جانی آں، میں مٹراں دا ناں لے کے آئی آں تے چنگا تمی میں۔ چنگا، سلام علیکم۔ چنگا، سلام علیکم۔ ہاں، جا ٹائم نال آویں، مڑ میں ایتھے سکدا نہ رہواں۔ وے میں شامی آ جاساں۔ حیاتیاں، جا، جا۔ غریباں، اج میں تیری ایسی دھوڑ پٹساں، توں آ تاں سہی۔ جے میں تینوں کسے پاسے جوگا چھڈیا تے فیر۔ اج توں کپڑے کپڑے چا کے آ تے سہی، تینوں میں راہ وچ چھڈ کے وگ جانا۔ تینوں ایسا گندیاں کرنا بھئی تسیں ساری زندگی منہ وکھاون جوگیاں نہیں رہنا۔ بلو وی نہیں آئی، ایندے رویے مینوں نہیں ٹھیک لگدے۔ تے بھائی وی آون والا ہے، تے مینوں وی نال مرا کھلوسی تاں بھئی میں تے انج دی ہاں نہیں، لیکن ایہہ جیہڑی ہے نا، ایہہ انہاں حرکتاں توں نہ ایہنے کھلونا ہے تے نہ اس کدی رکنا ہے۔ ایہہ نال مینوں مراسی تے آپ ہی مرسی۔ لو، آ تے گئی، لیکن ہس رہی، بڑی کھڑ کھڑ کے آ رہی ہے۔ ویکھو۔ اوہی تے مینوں تاں لگدا چوہدری محسن ہی وجیا ہے، بڑی خوش ہو رہی ہے۔ آئی تے کھلوتی گھر، بھاویں اگوں میری بے عزتی وی ہووے اج۔ لو جی مٹر۔ شکر۔ اے ویکھو جی مٹر، اے مٹر آئے پئے نیں۔ بلو، تینوں شرم نہیں آئی اے مٹر توڑن لگیا اینے کو سارے، ہیں؟ مینوں شرم آندی نہیں۔ بلو، 3 گھنٹے تے تینوں ہو گئے نیں مٹر توڑیا ہے۔ اے مٹر ویکھے نا، کنے کو مٹر نیں۔ تینوں شرم نہیں آئی اینے توڑن لگیا؟ تینوں 3 گھنٹے ہو گئے نیں، 3 گھنٹے کوئی چیز ہوندی ہے، ہیں؟ باؤ، میں لبھے ہی اینے کو ہن تے مڑ میں کی کراں ہائی؟ چلو، آ جاندے نے نا، تے مڑ تینوں اینے کھائی تے توں گل سن نا، توں پیڑھی تے بہہ کے منہ ماری جانی، وے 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 کیتی جانی۔ ہک ہک نا، کھالی تے توں ہک ہک مٹر لبھا ہے، 3 گھنٹے لگ گئے نے۔ تے جدوں آنا نا بھائی نے، تے مڑ وی جیہڑا توں کردی تے پئی نا، تے تینوں پتہ لگ جاسی۔ اچھا۔ بڑے توں منہ چگانی تے ہسنی، دند کڈھنی ہے۔ زیادہ یار، اچھا، توں بڑی شوخی بناون لگ گئی ہے تاں۔ توں کیہڑی نہیں شوخی ہے؟ میں تینوں آکھدی پئی چلو باجی لبھے ہی ہے، تے توں اگوں لڑائیاں کرن لگ گئی۔ میں تیرے نال مذاق کردی پئی ساں باجی، تاں گلوں۔ تیرا تاں ہر گل چ مذاق ہی ہوندا، تیرے دند نے، تینوں ہور کم کوئی نہیں۔ چلو توں بھائی آ جاسی، توں دس دے، میں ہک ہک مٹر لبھا کھالی تے میں مٹر ہی تروڑدی رہی، میں کیہڑا اللہ معافی دیوے اوتھے آ گئی بھئی کوئی۔ بلو توں زیادہ نا، توں کم سے کم وی نا، توں اینی دو نمبر چل رہی ہے نا، اینی چل رہی ہے نا کہ میں چپ ہی کر جاواں ایتھے۔ تے توں وی چل لے، ایڈی کیہڑی گل ہے؟ میں اوندی میں تے اس گل چ خوشی ہوندی، میں تاں نہیں، میں اچا اچا ہساں، دو نمبر میں چلدی، توں وی چل دو نمبر۔ میں جتی مارنی کسے نوں۔ اج آندا ہے نا بھائی، تے آکھساں جیہڑا چوہدری محسن ہے نا، او ٹڈا، او ایندے پچھے لگیا تے اوندے پچھے جاندی ہے، 3 گھنٹے بعد ہک مٹر لے کے آئی ہے۔ نی کوئی بندہ تے تاڑ لیندی، چوہدری وی بھاویں ہوندا۔ اینا گیڑا جیہا چوہدری، اینا سوہنا، واہ واہ واہ، بڑا سوہنا۔ مٹر ویکھو لیندے کولے، او ویندا وے ٹوکری توں وی پورا آ جاوے آ۔ ہیں؟ اونوں رکھ کے لے آندی تے بھائی نوں وی کھا دیندی۔ بھائی جان، ذرا ویکھنا چوہدری محسن وے ٹوکری تے پورا ہی آیا۔ گل سن، توں تانوں نیندی جانی نا، آئی ٹوکری چوں پورا آ جائے تئیں ہے۔ مینوں اوندے وچ رب دسدا، تیرے واسطے تاں کوئی شے وی نہیں ہیگا۔ تے زیادہ شوخیاں نہ ماریاں کر، تے میں صبح تے تیرے لحاظ کیتی جانی، میری وڈی بہن ہیگی، میری ایہو جہی اوندے نال کوئی گل بات نہیں ہیگی۔ 3 گھنٹے گئی نوں ہو گئے نا، 3 گھنٹے بعد توں آئی ہے، تے تینوں اس گل دا تے نہیں کہ بھائی آون والا ہے، ہیں؟ تے چل زیادہ گلاں میں نہیں سنانیاں، تے اٹھ کے نا آٹا اوٹا کڈھ کے لیا، تے اوندے آندے تے پہلے پہلے روٹی بنانا تے خیر کوئی نہیں تیری، تینوں میں سارا کچھ دس دینا ای۔ اچھا گل سن میری گلابو، میں تیرا وڈی باجی بنا کے نا لحاظ کیتی کھلوتی ہاں۔ توں منٹ بعد آکھنی میں بھائی نوں دس دینا، میں بھائی نوں دس دینا، توں کی اللہ معافی دے میں دس دینا۔ تے توں وڈی دا لحاظ لاہ دے نا، تے میں تیرا لوا دیساں۔ اچھا، توں میرا لوا دیویں۔ ہاں، آ جتی مار میرے سر چ۔ جتی مار میرے سر چ، گھر دا کرنا نا تے زیادہ بوش نہ، سالن پکا، میں روٹیاں پکا لیساں۔ ایتھوں تے سیاپدیاں نے۔ جیہڑیاں وا نا بریاں تے اچھیاں چ بڑا فرق ہوندا۔ ہاں، توں بڑی اچھی ہے۔ ہاں، اللہ دا شکر ہے۔ اللہ دا شکر ہے، پتہ ہے مینوں۔ گھرے گھرے بہہ کے گل کھلاندی، سرخی لا لے، چمکیلا لا لے۔ میں تاں بڑی بھائی دی بہن چنگی ہاں، ایہہ تاں گندی ہیگی۔ مینوں پتہ ہے، لکا لکا کے گل کھلاون والی، مڑ شرعام والا تاں بندہ بھیڑا ہوندا۔ اچھا، منہ نہ کر، رو اگا پکا سالن، میں جاندی پئی آٹا گن لیندی۔ جی ہو جا منہ تے ویسی چماٹ۔ آ ہن تاں لے جا۔ آ استاد جی، میں پنجو گھرے جاؤں گا۔ نہ، ایہہ توں روٹی کھا کے جانا، گھر جانا ہے۔ گھر جا کے کی لینا ہے؟ آ گیڈو نوں چا لگا ٹر پے۔ اے گیڈو وی یار، اے آپاں نقد کیتی واندا، اینوں نال لے جانا پوسی۔ چل ٹر یار، چلیے۔ پتہ نہیں گھرے وی کاہ شاہ پکی کہ کوئی نہیں۔ بھین گلابو، کاہ شاہ پکائی نے کہ کوئی نہیں؟ کہ سرخیاں پاؤڈر لاون جوگیاں ای نے۔ تہانوں جو گھرے میں بوا گیا سی بھئی کوئی روٹی پانی کر لو، اسی کم کرن جانے آں، ہیڈ بھوندے منہ والا میرے نال گل چھڈدیاں نے۔ نہ اینوں کم آوندا، نہ چج آوندا ہے۔ تے مڑو تہانوں آ تسی اوویں اے بھانڈے لے کے بیٹھے نے، تے تہانوں جو گھر روٹی واسطے آکھیا تے تسی پکائی کاہ شے؟ گلابو، ہن سیاݨپ او تے ہی ہے کہ عزت وی بچانی ہے، سپ وی مرے تے لاٹھی وی نہ ٹٹے۔ بھائی نوں دس ہی دیواں تے چنگی گل ہے۔ او نہ ہووے بعد دیاں ماریاں کچاں تے ہوندیاں نیں۔ تے ایندے چ بہتری اے کہ میں بھائی نوں دس دیواں تے چنگی گل اے۔ بھائی، روٹی پکا لینے آں تے اک واری بہو تے میری گل سن لو۔ اچھا، ہن کیہڑیاں تہاڈیاں گلاں سناں ایتھے گھر بہہ کے؟ بھائی، کوئی ہوندی وی ہیگی۔ اچھا، دسو کیہڑی گل اے، ہن دسو مینوں۔ اک باہروں کھپ کے آؤنے آں تے الٹا تسی نویاں کوئی فلماں کوئی سنائیندیاں نیں۔ سناؤ ہن کی آکھو نے تسی؟ بھائی، او تہاڈی بجا گل اے۔ ہاں، کی گل اے؟ تے کوئی حوصلے نال گل سن لو۔ اچھا، چل ٹھیک اے، میں حوصلے نال سن لینا۔ ہاں، ہن دس، حوصلہ ہو گیا، دس۔ بلو جیہڑی اے نا، اوہدے کردار نا نہیں ٹھیک نیں۔ اچھا۔ میں تاں اوہنوں سمجھا سمجھا کے تھک گئی ہاں۔ ہاں۔ جیہڑا محسن چوہدری نہیں ہیگا۔ ہاں۔ پٹھے پاون لگیا اے، اوتھے او آیا ہیگا تے او نٹھ کے گئی، میں مٹر توڑن جاواں، آہندی میں مٹر توڑ کے لیانے۔ ایہہ چار مٹر لے کے آئی اے، 3-4 گھنٹے لا کے سمجھایا اے تے او اگوں مینوں تاں نا کہندی، لے میں وڈی دا لحاظ لاہ دینا، انج کر دینا، او کر دینا۔ مینوں تاں سو دی سو نے سنائی۔ مینوں توں ایہہ دس، میں وڈی، او چھوٹی اے، جے اگر او میرا لحاظ نہ، اینوں ہن ویکھ، انج نال سالن بنے گا؟ ہیں؟ ایندے نال تاں سالن تاں کی، ایندے نال تاں او گرام ہی نہیں لگنا۔ تے توں جو اوہنوں 3 گھنٹے دا گھلیا ہویا، تے توں مگر نہیں جا سکدی اے؟ تے توں نہیں جا وی سکدا۔ تینوں میں گھر کے واسطے چھڈیا؟ توں وڈی اے کہ او وڈی اے تیتھوں؟ ہیں؟ وڈی تے میں ہی ہاں۔ تے وڈی توں اوہنوں سمجھانا وا۔ تینوں گھرے میں چھڈیندا اس گلوں بھئی توں اوہنوں سمجھاویں۔ تینوں اس واسطے نہیں چھڈیندا بھئی اوہنوں عاشقیاں کراویں جاویں۔ ہن بلو ہے کتھے؟ میں اوہدے کول پچھ لینا، کدے ہے او؟ بھائی، اندر ہیگی اے۔ اندر ہے؟ ہاں جی۔ میں جانا اوہدے نال گل۔ ذلیل ہو گیا میں تے انہاں بہناں تے، ایہو جیہاں بہناں نہ جمدیاں تے چنگیاں۔ کدھر گئی ہے بلو؟ میں اندر بیٹھی ہاں، خیر آئی؟ بھاؤ وی آیا کھلوتا تے پتہ نہیں گلابو کی ہن آکھسی تے کی نہ آکھسی۔ او بلو۔ ہاں بھاؤ۔ ایتھے توں بیٹھی ہوئی ہے تے روٹی پانی کا کرنی آئی؟ بھاؤ، میں آکھیا گلابو نوں، میں سالن پکا تے روٹیاں میں پکانی آں۔ اے میں کی نویں سندا پیا، وڈا محسن چوہدری ہے۔ اوندی ایسی دی تیسی، میں اوندے نال مک لین۔ اے کی گل کی محسن چوہدری؟ بھاؤ، میتھوں بڑی وڈی غلطی ہو گئی، میں اوندے نال پیار کرنی آں۔ تے گل گلابو تینوں صحیح کیتی ہے۔ او راہ تیرا عشق دا میں بھوت لہنا، وڈی توں عشق دے بھوت دے تینوں چڑھے ہوئے نے عشق دے بھوت۔ آئی چل۔ توں اس گل توں ہٹنا کہ کوئی نہیں ہٹنا؟ بھاؤ، ہن اوندے نال میں پیار کرنی آں، میں کیویں ہٹاں؟ ایتھے پئی رہو، پئی رہو ایتھے، او توں نکلی ایتھوں باہر۔ توں ہن اج توں بعد باہر نکلیں، نہ تیری روٹی دینی، نہ پانی تیرا، سارا کچھ بند ہے۔ مینوں تاں لگدا ہے بھائی نے بلو نوں واہوا ہی ماریا۔ لگدا مینوں وی ایویں پیا۔ لاچی چنگا ہی ہے، اینوں مت سنیت تے آنی چاہیدی ہے نا۔ ہن میری گل سن، اج توں بعد او چھوہر اندروں باہر نکلے تے میں تیرے نال او کریساں جیہڑا نہ کرن دا ہویا، ٹھیک ہے نا؟ توں وڈی ہے، توں اوہنوں سمجھانا۔ اج جیہڑی نوبت تے آپاں پہنچے کھڑے آں، اے ساری تیری غلطی ہے۔ تینوں میں وڈی نوں گھرے بہا جاندا سو بھئی اوندا خیال کرنا ہے تے سارا کچھ کرنا ہے۔ توں خیال کرن دے بجائے توں اونوں باہر عاشقیاں تے گھل چھڈنی ہے۔ باؤ، میرا کیہڑا گناہ ہے؟ تہاڈیاں روٹیاں توں ایویں چنگا ہے نا، ایہو جے توں۔ میں کم تے جاندا پیا نے۔ باؤ، غلطی ہو گئی ہے۔ غلطی ہو گئی، او بار بار تہاڈی غلطی آ، اے ہر جگہ تے میں تہاڈی غلطیاں بخشدا رہساں۔ ہن گل اے اے میری، میں اونوں چاہے اندر بند کیتا، جے توں اوندا بوہا کھولیا یا اونوں کوئی روٹی پانی دتی، تے مڑ میں تیرے نال کرساں۔ اصل غلطیاں تیریاں نے، اے تیرے پواڑے پائے ہوئے نے۔ توں گھرے بیٹھی ہوئی ہے، کے واسطے بیٹھی ہوئی ہے؟ منہ ساڑ کے بیٹھی ہوئی ہے تاں۔ تے ہور کی کراں؟ کی کرے؟ ہن توں اج توں بعد مڑ اونوں گھلیں بوہے چ باہر تے مڑ میں تیری عزت کریساں چنگی طرح۔ مگروں لہوے۔ مگروں لہوے۔ گل پڑدا پیا ہے۔ نہیں جی، پیش پئی ہوئی۔ چل لگا۔ او استاد جی، میں کم تے رہ جا یار۔ جیویں توں کتے نال مریندا، جیویں توں مینوں ماردا پیا ہے۔ توں کتے نال وی بھیڑا ہے۔ ایں چل بہو اتے، بہو، بہو ہو گیا۔ استاد جی، ساری بہن دی کسر میرے اتے چ کڈھی ہے، میں کدے اتلیا۔ ادھیا لعنتیا، او تیرا وی داء لگ گیا، ادھیا بڑا لولی آکھے۔ توں وی گل کرن جوگا ہو پیا ہے۔ تے میں سدا ہی رہ جانا ہے۔ رہ جانا ہے۔ اے سارے کم پتہ کی گل ہے، آ آڑ بندیاں دے کم جیہڑے اج گلاں ہوندیاں پیاں نے۔ ہاں۔ تیرے رنگے دے وی منہ آن گلاں کرن والے۔ چا بھئی مراں دے کدے گئی ہے۔ اے جا کے ساری گل چودھری محسن نوں کرنا، آ رولا پیا کھلوتا ہے۔ بلو وی نہیں آئی تے ٹائم اتوں 3 وجے کھڑے۔ تے میں ایتھے دھپ تے ذلیل ہوندا پیاں۔ مینوں ایہہ دس بھئی ایہہ غریب ہن تے غریب آدی آکڑ وی کھائیندے ہن۔ ہلے تائیں بلو دی بیڑی نہیں بڈی تے آ نہیں سکی۔ مگروں بھاویں چودھری صاحب میرا ابا لگا ہووے تے مینوں ایتھے لیترے نال جوڑ جا۔ ڈیرا مگر اکلا پیا تے میں ایتھے وناں۔ نالے مجھی نوں پتہ نہیں نوکراں پیوایا ہے کہ نہیں پیوایا۔ بابو ہے تے او ہے، ائیں ائیں ٹردا وندا ہوندا، اونوں سُر نہیں بھئی کہی کدے پئی ہے، مجھ کدے کھڑوتی ہے۔ آ شیطان نوں یاد کیتا، شیطان حاضر ہو گیا۔ او خیر ہے بھلا؟ خیر ہے، اپنا چودھری صاحب اپنے کٹا مار گیا۔ کی مار گیا؟ کٹا۔ او توں مگر خیال نہیں کر سکیا کٹے دا۔ میں خیال کردا رہیا۔ یار توں جا، ہاں۔ کٹے نوں پور تے اگ لا۔ ہاں۔ مینوں اج اگے بہت غصہ چڑھیا کھڑا ہے تے مال نوں پیواویں تے میں آمدا پیا ادھے گھنٹے تائیں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، ائیں ائیں ٹردا وندا نہ جا، دماغ نہ خراب کر۔ ٹھیک ہے، میں جاندا پیا۔ گل سن، گل سن، گل سن۔ وڈا چودھری کدے؟ ہاں۔ پیو میرا کدے؟ پیو تیرا گھر ہیگا۔ کی کردا وے؟ او منجے تے بیٹھا ہیگا۔ اونوں ایہہ گل نہ کریں بھئی اوتھے بیٹھا یا زمین وچ۔ ٹھیک ہے، نہیں میں گل اونوں آکھیں او گیا ہویا کدے کم، جے پچھے وے۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہے، میں اونوں آکھساں بھئی کدے کم گیا ہویا۔ ہاں، گل نہیں کرنی میری چھوہر نال۔ او نو! میرا۔ ٹھیک، نہیں میں گل کردا۔ ہاں، جے توں کیتی، ہاں، تے میں تیرے آ سر مُن دینا۔ ٹھیک ہو گیا۔ جا دفع ہو جا۔ ہوراں بھجدم نہ، منہ چاندم نہ، کٹا مار گیا۔ میں ایتھے اجڑدا پیا تے کٹا مار گیا ذلیل۔ جے کملی بنا کھوتے دے دنداں، پستہ گلور۔ اک پوڑ ایسویں ٹھک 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 کردا آمدا تے دوئی گل میرے پیو نوں بڑا بندے نوکر لبھدے۔ کٹا مار گیا، کل نوں مجھ مار دیسی۔ آ چاند گاڈی نوں خیر ہے، بھجیا آمدا، منہ چائی آمدا تے کتے وانگ سکدا وی آمدا۔ او دھو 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 دھو، اچھا، خیر ہے۔ آئے حال ہے، کی ہویا؟ کی ہویا؟ کی ہویا؟ کی ہویا؟ چودھری محسن، جیہڑی تیری معشوق ہے۔ آ بلو۔ بلو۔ ہاں۔ اونوں اوندے بھرا کٹ کٹ کے اندر تاڑیا ہے۔ اوئے، اینی جرات کتے دی، کمی دی۔ او کٹ کٹ کے اندر تاڑ کے گیا، تینوں گالاں کڈھ، تیرے بھیت دا اونوں سارا پتہ لگ گیا ہے۔ ہاں؟ ہاں۔ میں تاں اجڑ گیا مڑ۔ ہن مڑ چودھری کی کرنا ہے؟ او میں تاں اجڑ گیا تے میرا تاں ککھ نہ رہیا، میں بدنام ہو جانا اللہ دے بندیا۔ تے دوئی گل اے ہے جیہڑے ہے نا، دوئی آ بلو۔ ہاں۔ اوندے نال تاں میں ایویں عشق بٹکا لائی ونا مکتی دا۔ اچھا۔ نالے اوندے نال میں تاں پیار کوئی نہیں کردا۔ اچھا۔ پسند کرنا ایویں بس اتوں اتوں اظہار ہوندا ہے اوندا بس۔ ٹھیک، ٹھیک۔ اونوں دینا ہے آپاں دھوکا۔ اچھا۔ ہن میری گل سن لا، انہاں نوں میں کرنا ای ذلیل۔ ٹھیک ہو گیا۔ اوندا بھرا جیہڑا آکڑدا ہے نا تے مچھاں رکھیاں ڈنگیاں۔ ہاں۔ تے پف وائے ہوئے سو، اوندا پف میں مٹانا۔ کاٹن دے سوٹ پاندا، چودھریاں دے برابر کردا، مٹی پلیت میں کرنی۔ دوئی گل اے ہے، لگا جا چاند گاڈی، گاڈی سٹارٹ کر لا آدی۔ تے بوہا کھول کے آ تے اونوں کڈھ باہر۔ ٹھیک ہو۔ اے نہ ہووے مگر نہیں آنا۔ ٹھیک۔ اتھوں غائب ہو جانا۔ ٹھیک ہو گیا۔ ہاں، مڑ میں جانا، میرا کم جانے۔ ٹھیک۔ تے توں جا، تیری ڈیوٹی شروع۔ ٹھیک ہو گیا۔ شاباش ای دسن والیا، اللہ تینوں حج کراوے۔ پتہ نہیں کی بنیا ہوسی میرے معشوقہ دا، اونوں تاں بھرا لال کر دتا ہونا کٹ کٹ کے۔ کوئی نہیں رولا، عشق چ ماراں کھاندے رہندے نے بندے، اس کھا لئیاں تے کی رولا ہے، کوئی نویں گل ہوئی ہے؟ ذلیل اگے ہی کرنا، کوئی ذلیل ہو گئے تے کوئی کر دے۔ میری بھین۔ اللہ جانے بوہا کون کھول چھڈیا، مینوں لگدا میرا بھرا آ گیا مڑ۔ میری بھین۔ ہاں۔ مینوں چودھری محسن گھلیا، انہیں کہیا بوہا کھولیا تے اوتھے زمین دے وچ بیٹھا۔ اچھا۔ میں جانا تے کوئی آ نہ جاوے۔ اچھا، نکل جا۔ چا بلو بوہا کھل گئی، ماراں توں اے جیہڑی ڈھی گئی، بیگ چا تے نکلن والی گل کر چودھری والے۔ چل، چل، چل۔ چل بلو، کھل، تیاری کر لے تے نکلن والی گل کر، جیہڑی تو ہونی ہے تیرے نال ہو گئی۔ اتھے کوئی ویکھسی تے نہ آوے، بلو کی جاندی۔ آ چاند گاڈی منہ چائی آندا، پتہ نہیں کی کر آیا ہن ذلیل۔ چودھریا۔ اے اگاں۔ ڈگوں میں۔ اج چوہدری ڈگا، بڑا دوروں بھج کے آیا۔ چوہدری آکھ ڈگا نہیں ہے، چوہدری ڈڈا، ڈی ڈڈا۔ بس چوہدری، ہن میں تیرے اُتے تے نہیں ڈگا۔ آپاں دوویں کھالیاں جاونا۔ ہن گل کر، منہ نہ پٹ۔ آندی پئی ہے۔ کون آندی پئی؟ بوہا پاٹیا ہے۔ قیامت آ رہی ہے۔ قیامت آندی پئی ہے۔ تے میں جاندا پیا ای۔ ہن اپنی تیاریاں وٹ با۔ سن۔ چل چل بلو ٹر، مگر ہن کوئی آ وی نہ جاوے نکا نا۔ مگروں مگروں پٹھیاں دے۔ چوہدری صاحب، ہن چولا نہ مار، مڑ ہن کی کرنا ہے؟ اوئے آپاں مطلب تاں ایہہ بڑیا، او غریب، میں امیر ہاں، چوہدری بندہ، او کھچ جئی ہے۔ ہائے، مینوں کھچ بنائی کھڑا، چبل بنائی کھڑے، میں سب کچھ ایندے مگر چھڈدی پئی ہاں۔ تے چھڈ تے پچھوں آئی ہاں، تے بھرا مینوں ایڈیاں ماراں دتیاں تے میں ایندے پچھے ویلا حامی بھری تے اج مینوں ایہہ گلاں کریندا بیٹھا۔ ایہہ جیہڑی مطلب دی گل کردا پیا نا، ایہہ مینوں لگدا کوئی میرے بارے گل کردا پیا۔ ٹھیک ہے نا بلو، بہہ کے ایندیاں گلاں سن، تیرے بارے کی آہندا، تے مڑ اینوں جواب دیویں، گلاں ساریاں سن کے۔ پاگل بلو توں نہ۔ اے آپاں مطلب تاں ہے۔ او کھچ رن اللہ دے بندے، زمیندار چوہدری۔ او کمی کمان، نالے بے کار گھوڑی جئی او۔ اے جناب، ہلے تائیں نہیں آئی اللہ دے بندے، توں گھنٹہ ہو گیا، میں آکھیا اونوں کڈھ آیا باہر۔ ہاں چوہدری، بوہا کھول کے آیا۔ جے گل کوڑی ہوئی تے تیری خیر کائے نہیں، چاند گاڑی میں پہیا تروڑ دینا۔ لا لا میرے نال، 10,000 میں تیرا پہیا تروڑ دینا۔ ہاں، مڑ 10,000 دیسیں۔ نالے کھچ رن۔ گل جی او ہے، او کوئی سوانی ہے۔ چوہدری محسن۔ چوہدری۔ اور میری گل سن۔ میں گیا۔ چوہدری محسن، ایتھے میری گل سن۔ گلاں بھاویں ساریاں سن لئیاں ہوئیاں تے بے کار جئی۔ ہاں جی۔ ایہہ توں کی ڈرامہ بنائی بیٹھا ہے؟ او میں تیرے نال پیار کرنا۔ میں ساریاں سنی کھلوتی ہاں، توں پیا آہنا چاند گاڑی نوں کھچ اے فلانی، میں مگر تہاڈے بیٹھی ہاں، تینوں پتہ کوئی نہیں لگیا۔ میں تیرے نال عشق کرنا۔ جاندی ہاں، میں بھل گئی ہاں۔ کیویں؟ تیرے مگر پچھوں وی میں مری کٹی کے آدے بھیناں بھراواں کول سارا کچھ میں چھڈ کے تیرے مگر آئی ہاں، توں وی اگر مینوں، شالا تیری ماں مر جاوے، توں وی مینوں برباد کر چھڈیا، تیرا پیو مرے شالا۔ نہ اگاں جوگا رہوے تے نہ پچھاں جوگا رہوے، شالا برباد ہو جاوے توں آپ ہی۔ اودوں میں تینوں ایہہ گل کیتی ہے نا کہ مینوں تیرے تے اعتبار کوئی نہیں بندا پیا، توں آکھیا نہیں توں قسم چا۔ جا دفع ہو جا، کوئی پیار پیور نہیں، بیگ چا تے گھر جا۔ بھاویں گھر وڑنی تے بھاویں نہ وڑنی۔ تیری ایسی دی تیسی زمیندار دی۔ پراں جا کھچ جئی، میں تے تینوں برباد کرنا او کر دتا۔ چل چوہدری آدے گھر۔ ہن تیرا بھرا نہ کرے جیہڑا نا مچھاں نوں وڈھ دیسی تے نہ کاٹن پاسی۔ ایہہ میری وی ضد ہے۔ چوہدری امام چوہدری۔ دروازہ وی کھلیا ہویا تے بلو کتھے؟ تے بھائی the time we ہو گیا آون دا۔ بلو! بلو تے ہے ہی نہیں گھر۔ اے میں مر گئی اج۔ اے کڑی مینوں نہ کسے پاسوں نہیں، کسے جہان دا چھڈیا تے یقین کر، اے مینوں ہی مراسی۔ مینوں تے لگدا بلو گئی ہے نس، تے اج میری خیر نہیں، تے بھائی وی آون والا ہے، تے اج میری تے خیر ہے ہی نہیں نا۔ میں تے بوریاں بستریاں تے بنھ لواں نا ٹائم نال۔ کی گل ہے، متھے پھس کے بیٹھی، کیویں پریشان ہوئی بیٹھی ہے؟ آؤ تینوں سدھی گل کراں، بلو گئی ہے نس۔ میں نہیں تینوں آکھیا بھئی توں بوہا نہیں کھولنا، ہیں؟ توں بوہا کاں کھولیا تے کیویں گئی ہے؟ باؤ، میں نہیں کھولیا، مینوں نہیں پتہ کنے کھولیا ہیگا ہے۔ مینوں لگدا ہے بھئی بلو نا آندی پئی بیگ چا کے۔ کدوں آندی پئی ہے؟ کنجر دا بی نہ ہووے، چھتری جاوے دا کر کے برباد۔ ہن مینوں ایہہ دس، ایہہ کدوں وگی آندی ہے، کدوں منہ کالا کر کے آئی کھڑی ہے؟ ہن پچھ اوہدے کول جدوں منہ کالا کر کے آئی ہے۔ بلو، کتھوں ہو کے آئی ہے بھلا توں؟ تے کدے بیگ تے آیا، کی تیریاں تیاریاں نیں؟ باؤ، میں گھروں بے گھر ہو گیا سو، تے مینوں معاف کر دے۔ بھلا توں ہن معافی دے قابل ہے؟ نہیں، جیہڑا منہ کر کے ایہہ کالا، ایہہ منہ معافی منگن جوگے ہے نا؟ باؤ، معافی دے لائق تے پر اتھے ڈوب کے مر جاویں، کائی نہ، کائی نہیں جلدی پئی آ۔ آ گئی منہ کالا کر کے۔ کائی نہیں، پر معافی تے دے چا نا ہن۔ صبح دا گیا ہویا تے شامی بندہ بھلیا گھر آ جاوے، اوہنوں بھلیا نہیں آہندا۔ ٹھیک ہے، تینوں میں معاف کیتا۔ باؤ، مڑ وی میں سیانی بن کے ہٹ تاں آئی انہاں دیاں گلاں سن کے۔ ہاں؟ ہاں۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔